جی السلام علیکم دوستو، تے اج دی ویڈیو جناب اصیل مرغیاں دے اپر آ۔ میں اپنا مرغا تے تن چٹیاں اصیل مرغیاں جناب سیل کرن لگا، ٹھیک اے۔ تے انڈیاں دی گارنٹی اے، مرغے دی گارنٹی اے، بند جوڑ آ، پرانیاں مرغیاں دے وچوں آ۔ تے جیہڑا وی کوئی دوست ویر اپنا ایہدی ویڈیو تسلی والی لینا چاہندا ہووے، کلے کلے تہانوں اوہ وی مل جائے گی، ٹھیک اے۔ کیونکہ یوٹیوب الاؤ نہیں کردا کہ تسی مرغیاں نوں پھڑ کے ہتھ چ ایہناں دی ویڈیو بناؤ۔ جدوں ایہہ بولدے آ تے فیر اوہ کمیونٹی سٹرائیک آ جاندی ہیگی اے۔ تے اس کر کے ایہناں نوں اس کر کے چھڈیا ہویا تاکہ ایہہ کھلے پھر لین، تہانوں نظر آ جان۔ آہ دو مادیاں میرے قابو آئیاں سی، میں نوائیاں ہوئیاں سیگیاں، ٹھیک اے۔ تے اوہ اک جیہڑی اوہ ہن پھڑی اے، اندر وڑی دیسیاں دے نال، ایہدے جنگلے چ وڑی ہوئی سیگی۔ تے کیونکہ اپنے کول ایتھے حساب کتاب تہانوں پتہ انج دا ہی اے، میں اس کر کے ویچ رہیا کہ نا اگے اک دن مرغا نہیں ملیا سانوں ایتھوں، تے نال نال حویلی چلا گیا۔ میں کہیا اس توں پہلے کوئی چوری ہو جائے، اگے میرا اک سفید مرغا چوری ہو گیا سیگا، بہتر اے کہ ایہناں نوں سیل ہی کر دئیے، ٹھیک اے۔ تے تنے مادیاں پیپر وائٹ آ، وائٹ اکھاں دے وچ آ، وائٹ پنجے نیں تے پیور پیلا مرغا میانوالی دا، ٹھیک آ۔ زیر دم ایہدی ٹیل آ، وائٹ ایہدے پنجے آ، وائٹ نوک نلی آ، ٹھیک اے۔ تے وائٹ ای اکھاں مرغے دی وی تے مرغی دی وی، ٹھیک اے۔ تسلی والی چیز آ۔ تے یار اوہنوں کڈھ دے ماڑا جیہا باہر نوں۔ اوہ لبڑی اے نا مرغی نوں کڈھ دے باہر، ایہناں نوں مارنا اے۔ تے ایہناں مرغیاں نوں ماردیاں آ تے میں کہیا فیر ایہہ نہ ہووے کتے فیر سٹرائیک دا رولا بن جے۔ اوہ چھڈی جے مرغی اوہ، ٹھیک اے۔ تے ایہہ جے دو پیپر وائٹ ہیرا چٹیاں مرغیاں تے اک مرغا جی، ٹھیک اے۔ تے مرغا دونوں اکھاں توں سلامت آ، پورے کلاں چ آ، تقریباً 3 سال دا مرغا آ۔ بند جوڑ آ پرانے مرغیاں چوں، تے اوہ وی کردا اپنا خرک شرک پوری کردا آ۔ تے لڑایا اسی نہیں ہیگا، ٹھیک اے۔ بہرحال لڑدا وی چنگا آ، بچے لین واسطے، بریڈنگ واسطے وی بڑا زبردست آ۔ تہانوں ماڑا جیہا باہر کڈھ کے وی دکھا دینے آں، ٹھیک اے۔ ایتھے کو پاویں نا ماڑا گلی جیہی تھاں تے کر کے۔ چکدا ٹوکرا ماڑا۔ چل بس چھڈ دے، آواز نہ ماریں۔ تے ایہہ چیک کر لو جی، ایہہ مرغا جی، ٹھیک اے، تے ایہہ تن مرغیاں جی۔ آہ سیٹ آ پورا۔ ایہہ جے کوئی اکٹھا لوے گا، اوہنوں وارے مل جائے گا۔ 45,000 روپے دیاں اوہنوں مل جان گیاں تن مرغیاں تے اک مرغا، جے کوئی اکٹھا لئے گا، ٹھیک اے۔ تے جے کسے نے کلا مرغا تے کلی کلی مرغی لینی اے، فیر 15,000 روپے دی مرغی ملنی اے اک، ٹھیک اے، تے 25,000 روپے دا مرغا ملنا جی، جے کسے نے کلا کلا لینا۔ جے کلا مرغا 25,000 روپے دا، کلی کلی مرغی 15-15 ہزار روپے دی۔ جے کسے نے اکٹھا سیٹ لینا وا تاں اوہنوں 45,000 روپے دا مل جائے گا، ٹھیک اے۔ ایہہ وی پیپر وائٹ آ، صرف لبڑی ہوئی اے مرغی، نظر آؤندی نہیں تہانوں۔ آہ نوائیاں نیں، صاف ستھریاں ہوئیاں نیں، کیونکہ اسی کیہڑا تیرا اپنا خالی مرغیاں دے تہانوں پتہ شوق کردے آں۔ اس کر کے فیر کدی کدی توجہ نہیں دتی۔ اج نوا کے میں کہیا ویڈیو بنائیے، ایہہ گندیاں بہت ہوئیاں سی، ایہہ ساڈے ہتھ نہیں آئی ایہہ ہور، ٹھیک اے۔ تے جیہڑا وی کوئی دوست لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر لوے، نمبر 03015014241۔ کلا کلا لینا چاہندا ہووے، کلا کلا لے لے۔ جے کوئی اکٹھا سیٹ لینا چاہندا آ تے تن مرغیاں، ٹھیک اے، تے اک مرغا۔ ایہہ چیک کر لو جی، پیور پیپر وائٹ مرغیاں جی، صحیح اے۔ تے ایہہ مرغا آ، جیہڑا وی کوئی دوست لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر لوے تے گھر گھر سہولت نال مل جان گے۔